او باجی، او دودھ لے آؤ۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ دودھ؟ ہاں جی۔ دو۔ جی، دو۔ بس۔ بس؟ ہاں جی۔ ٹھیک ہے، مہربانی۔ کنا دودھ ہو گیا؟ کلو۔ چلو ٹھیک ہے۔ ہور سنا میری جان، میری محبت، میری تمنا۔ ٹھیک ہی آں، گزارا ہون ہی ڈیا۔ کیا گزارا ہو رہیا؟ حالی توں خوش کو نہیں ہے، تینوں لکھاں روپے چ میں کھڈائے، حالی۔ کیہڑے لکھاں روپے چ کھڈایا؟ کھڈایا سی تے اوہ وقت گئے، ہن ویکھ حالات کداں دے چلن ڈئے نیں۔ تے میں کے کراں، کداں کوئی ہتھ وجدا ہی نہیں پیا، بڑے پریشان آں پئے۔ تے فیر کچھ کر نا۔ کے کچھ کراں، اتنے دن ہو گئے، کہیں بندے توں، میرے سامنے کوئی بندہ آوے تے جانوں میں ہتھ لاواں۔ ایہہ وی گل تیری ٹھیک آ۔ ہاں۔ باقی ہن کے لے پیسے آوے نا، ذرا گنجائش ہی رکھی کر۔ ہاں، ایندا خیال رکھاں گی۔ باقی ہن تے کچھ کر نا، گلاں چ نہ۔ ساریاں چھڈ۔ دودھی آندا پیا۔ دودھی نوں نہ ہتھ لاؤں اج۔ اپنا دودھ چا لئے گا؟ توں چپ تاں کر۔ اپنا دودھ دے کیتے، اپنی مجھیں کوئی نہیں۔ ٹینشن نہ لے، اینوں آون دے۔ آندا تاں پیا، گل کردا میں۔ ہیلو۔ جی سائیں۔ ارے آ، ارے، ارے، ارے۔ میں کوئی وے؟ ہاں، بیا۔ تیرے علاوہ ہور کوئی بندہ ہے ایتھے؟ نہ، نہ۔ نہ ایویں کسے بدتمیز بندے دے منہ لگی کر۔ او جو ایڈا چوڑا ہون ڈیا وا۔ السلام علیکم۔ وعلیکم، کیا حال ہے؟ بہہ، بہہ۔ سنا، دودھ شودھ چاندے ودے ہو؟ اللہ دا کرم ہے، چاندے ودے ہیں۔ چوکھا کہ دودھ چا لیندے ہو ڈیلی دا؟ دودھ چا گھناں، ڈیڈھ اک من چا گھناں۔ ڈیڈھ من۔ غریب غربا لوگ، ایہدے نال گل کرن دا فائدہ ہی کوئی نہیں۔ ایہہ مینوں غلط مشورے دتی بیٹھی، اوندا کم ہے دودھ چاونا؟ چل دیکھ لے فیر۔ جیہڑا کاروبار ہی ڈیڈھ من توں شروع کیتی ودے، اونوں پتہ ہے، فضول بندہ ہے۔ بھائی جان، میں چا گھنساں۔ بھائی جان، میلسی ویکھیا ہے؟ جی ہاں۔ اتھوں کتنے کلومیٹر ہے؟ 70 اک کلومیٹر۔ اتھوں دودھ تینوں چاونا پوسی۔ اوئے، تے کوئی سفر کرنی، میں چا گھنساں۔ مینوں نہیں لگدا اے اتھے پہنچے۔ ایندا کم ہی نہیں۔ میاں، میں چا گھنساں۔ دیکھ لو۔ میری گل سن۔ اچھا۔ مینہ ہووے، جھڑ ہووے، اندھیری ہووے، بھاویں لاک ڈاؤن ہووے۔ اچھا۔ دودھ تیرا۔ بالکل میرا۔ اچھا، او تے تیری گل رہ گئی صحیح۔ کر لینے آں گل، ہن کی ہے ہن؟ ذمہ داری پوری ہونی چاہیدی ہے۔ بالکل ذمہ واری ہوسی۔ تینوں نہیں نا یقین آ رہی ہے تے میں آہدا چل آپاں چلاں اتھوں۔ جداں تینوں چنگی لگے۔ او یار، کانا توں دس تے سہی، میں چا گھنساں۔ آ جا، چلیے فیر۔ تیرا کم ہی توں ڈیڈھ من توں شروع کیتی ودے۔ او یار، پر جتنا دودھ ہوسی میں چا گھنساں، میں ذمہ وار ہاں۔ چلو ہن او محنتاں کردا پیا، اک واری اوہدی سن تے لے۔ ویکھ لئیں، ذمہ داری پوری چکے۔ میری پوری ذمہ واری ہوسی سائیں۔ بھائی جان، میں تہانوں ول ول آکھ رہیا، بھاویں ہڑتال ہووے، مینہ ہووے، جھڑ ہووے، اندھیری ہووے، لاک ڈاؤن ہووے، دودھ تیرا۔ بالکل میرا۔ ٹھیک ہے، ڈیلی چاونا ہے۔ بالکل۔ اچھا، ایہہ دس، کوئی ایڈوانس ہی دیسو بھئی، کوئی جانور نوں کھل شل یا اراں پراں کیہڑے پیسے دینے؟ بالکل دیسوں ایڈوانس۔ ہاں، ایڈوانس کنا اک ایڈوانس لے لواں؟ جی، دیکھ لو جداں تہانوں چنگی لگے۔ گنجائش چوکھی ہے تیری ایڈوانس؟ جی، جی، تہاکوں 4-5 ہزار دے دیسوں ایڈوانس۔ یار، ایہہ چا ہی نہیں سکدا جیہڑا دیندا 4-5 ہزار روپے، اینوں کیا پتہ۔ او یار، ول میں تیرے اکاؤنٹ تے بھیج دیساں، حالی جیہڑے میں ٹھپی چائی ودا، او تیکوں دینا۔ 4-5 ہزار۔ چل دے یار، پیسے تے دے۔ چپ، لڑ نہ میرے نال، لڑ نہ۔ دیکھن ڈئی آں تسی کی کرن ڈئے جے۔ لڑی رکھ توں میرے نال۔ ہاں۔ او نہیں او بھائی جان، من دیو، مندی نہیں۔ بھائی جان، من ونجو یار، کیا کر، ٹھپی دیندا پیا، ول بھیج دیساں نا بھائی تہاڈا اکاؤنٹ نمبر۔ چلو، چلو، بھیج دیسی۔ ہن تاں چپ کر۔ ہاں، چپ۔ اک۔ سارے پھڑ لو، گنتی دی کاہدی ضرورت ہے؟ ایہہ گھنو بھائی جان، 5000 روپیہ۔ بھرجائی نوں دے۔ ایہہ گھنو۔ بھرجائی دے سر تے ہتھ رکھ۔ رکھ۔ ایہہ گھنو۔ کیونکہ دودھی ہر گھر جاندے نیں، تہاڈے ہتھ ہر عورت دھی بھین۔ بالکل، بالکل۔ سر تے وی ہتھ رکھ دتا ہے۔ اک واری فیر رکھوا دو۔ او رکھو یار، تہاڈا کوئی کار نہیں۔ بڑا نیک بندہ لگدا ہے۔ گل سن میری، میں ول ول تینوں آہدا پیا۔ بالکل۔ توں جاویں نا، توں جا۔ او جا توں، میں ہن کوئی جواناں والی گل ہی کرن دتی کر مینوں۔ اچھا چلی آں، ہر وقت غصہ ہی کردے رہندے ہو۔ چل توں، اسی تے آئے ودے آئے رشتے داراں دے گھر۔ اچھا۔ باؤ نمبر لکھ میرا۔ اچھا۔ موبائل کڈھ۔ موبائل نمبر دسو جا۔ 0307۔ اچھا، 0307۔ یار، توں اپنا دس نا۔ اچھا۔ 931۔ ایہہ تیرا نمبر اے؟ بالکل۔ ایہہ میرا اینڈ تے 403 اے، میں مس کال دے دتی اے۔ بالکل، ٹھیک اے سر۔ ٹھیک اے، ایہہ ہن دودھ تیرا۔ بالکل میرا۔ ہاں۔ ہن رابطہ نمبر آ گیا۔ جی ہاں۔ میلسی جے لیا سے نا۔ اچھا۔ اتھے پہلوان رہیں دا چک اے۔ اچھا۔ موضع پہلوان رہیں۔ جی ہاں۔ اتھے آ تے چمکیلے دا ناں پچھ لویں تے کھیر تیرا۔ 10، 12 کینا چا تے آواں؟ 10، 12 کینا؟ جی ہاں۔ 10، 12 کینا کیوں؟ دودھ ہے کتنا؟ دودھ اپنا ادھا کلو اے۔ ادھا کلو۔